عطا کر منیدہ ہے دل جیڑی ہو تو منت عطا کر تے کو تیرے محبوب عربی دا واسطہ مرحوم کو تو مولا جنت عطا کر رحمتیں دی سوغات بلند کر عزت دے اوقات بلند کر واسطہ حسن حسین دے مولا مرحوم دے تو درجات بلند کر دعا اچھی لگی ہوئے تو آمین ضرور اور آگ سوچنے کے جرائے تے کو کبارج ملیک طالب سیاں نہ کوئی تکلیف خدا دے وے انسان خطا دا پتلا ہے تیرے سارے بخش گناہ دے وے آمین اکسو او تیری بخشش کے تے کو خالق جنات جا دے وے دعا اچھی لگی ہوئے آمین آپ سوچ رہے ہیں صدقہ حسین دی عظمت دا تے کو خالق جنات جا دے وے سارے آج کئی بات سے آمین افسوس سارے باتوں کو یاد سے ذرا توجہ کرو سجے رہے سارے دوست بھیرا منگتے پہن دعا ملک طالب پیارا ہونی جنات جاوا سونی کملے دے اندر دیوی آقا پناہوا سونی کملے دے اندر دیوی آقا پناہوا ملک طالب پیارا ہونی جنات جاوا بڑا خوبصورت جملہ ذرا توجہ کرے تم او سچا صدقہ حسن حسین دامانے جنتی ہوا ملک طالب پیارا ہونی جنات جاوا ماشاءاللہ بڑی سونی منقبت پڑھتے پیان بھائی اشفاق رسول صاحب دل خوشتی آوے تو چلو جو سبحان اللہ تیرے نام